حضرت انس دے گھر وچ مہمان آ گئے رضی اللہ تعالی، دسترخوان بچھایا ہے، مہماناں نوں بٹھایا ہے، ہاتھ دھلوین، دسترخوان تے کھانے سجین، تے جس ویلے مہمان کھانا کھا کے فارغ ہوئے او دسترخوان والا کپڑا میلا ہو گیا ہے۔ حضرت انس نے اپنی خادمہ نو بلایا ہے، اے دسترخوان والا میلا کپڑا تندور دے اندر اگ جلدی پئی ہے، اگ دے اندر چا سٹ۔ مہمان حیران، حضرت یہ تساں سارے تو نفرت کرن لگے ہو، اساں دسترخوان اتے کھانا کھا دے میلا ہو گیا ہے، تساں پانی نال دھومن دا حکم چا دیو، اگ دے اندر انہوں سٹوا رہے ہو۔ حضرت انس مسکرا رہے ہیں تے خادمہ دسترخوان دا کپڑا لپیٹ کے تندور دے شولاں دے اندر سٹ دی پئی ہے۔ مہمان حیران، انہیں تھوڑی دیر گزری، حضرت انس فرمایا خادمہ نو دسترخوان دے کپڑے دا پتہ کر۔ جس ویلے کپڑا اگ دے شولاں وچوں کڈھیا گیا ہے، ایک دھاگا بھی اللہ نہیں سڑن دیتا۔ ایک ہی مہمان حیران ہو گئے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا مہمانوں جویں تساں مہمان بن کے آئے ہو، ایک دن رحمت عالم صلی اللہ علیہ وسلم مہمان بن کے میرے غریب خانے دے تشریف لائے، تے آپ صلی اللہ علیہ وسلم نے کھانا کھاون تو بعد اس کپڑے دے نال ہاتھ مبارک صاف کیتے ہیں، تے جدن دے آپ دے ہاتھ مبارک اس کپڑے نو لگ گئے، کپڑا میلا ہو گئے، مینوں پانی نال دھومن دی ضرورت ہی نہیں رہندی۔ کچھ لمحیاں واسطے میں تندور دی اگ دے شولیاں دے اندر سڑوا چھوڑے نا، اللہ آئینے تو زیادہ صاف کر کے واپس کر دیندے۔ جیرے کپڑے نو آمنا دلال دے ہاتھ لگے اگ جلاونا چھوڑ دے وے، اس قیمتی جان دا کوئی